الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات من بکا علی الحسین وجبت لہ الجنہ صلوات نعرہ تکبیر دیر بیٹھے ہو بآواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت سب بولو نعرہ رسالت نعرہ حیدری بآواز بلند حیدری صلوات بر محمد و آل محمد اللہم دعا ہے تاریک رات کو روز روشن تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرماوے سمندر دے درمیان پتھر دے پیٹچ حقیر جائیں کیڑے کو ٹائم تے رزق دیون والا رازق مومنین کو اپنے سوا کسی دا محتاج نہ کر مالک وارث شاہ صاحب دی زبان اچ مزید تاثیر عطا فرمائے مالک انہاں بھراواں دے جوڑ سلامت رکھے مالک انہاں دے والد مرحوم دے درجات بلند فرمائے سادات دے خاندان دے جملہ مرحومین دے مالک قبرہ روشن فرمائے مالک بابا ظفر شاہ صاحب کو صحت کاملہ عطا فرمائے جتنے تشریف فرما ہو مالک بابا دلاور شاہ صاحب کو بھی صحت کاملہ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرمائے جتنے بے اولادن مالک حیاتی والے ماتمی بچڑے عطا فرمائے حج و زیارات دا شوق رکھ دن مالک 14 دا زوار بناو سب تو اہم دعا ہے وارث کائنات منتقم آل محمد امام قائم دا جلد ظہور ہوئے اللہ سکم اولادی زیارت دے قابل بناوے اللہ سکم اولادی منتظرین شمار فرماوے انہیں تمام دعاواں دی قبولیت واسطے با جماعت صلوات ادا کر چھوڑا تھوڑا مائک کو کھول کے بند کی بیٹھے کوئی طولانی مجلس نہیں حاضری دی مجلس ہے کثیر تعداد ذاکرین دی موجود ہیں مالک تو قدم قدم عبادت شمار فرمائے عظیم عبادت مظلوم حسین دا رومن کوئی فضائل نہیں 4 جملے مصائب دے پڑھداں آئے جو رومن بیٹھن سارے بابا آدم تو لے کے اس دم تک زمانے تے ظالم بھی گزرے مظلوم بھی گزرے حیاتی ہوئی قاتل بھی گزرے مقتول بھی گزرے پہلا قاتل بھی آدم دا بیٹا پہلا مقتول بھی آدم دا پتر قابیل قاتل حابیل مقتول مگر ہر قتل دی اپنی اپنی نوعیت ہوندی ہے جنگیں جوان مردے بھی راندن کہا مرندے بھی راندن اللہ دی کائنات عجیب قتل ہائی کربلا علی اصغر دا قتل دیرے آلے جس قتل قاتل 36 سالان دا مقتول 6 مہینے یعنی ماں دروازے تیا کیا دیئے جھل جھل مار میرا بولی نہیں بھی بول سکتا جی بابا جی میں لکھوا رہا عجیب قتل ہائی کربلا علی اصغر دا قتل قاتل 36 سالان دا مقتول 6 مہینے دا
جے کوئی سمجھ نہ آئی ہوئے چاہی چاکا جے کو تیر لگے گلے چو خون نہیں بعد اخیر بہن میں قربان ہونے میں قربان ہونے اور اے او قتل علی اصغر دا قتل حیاتی ہوئی واقعہ کربلا تو بعد جنہیں شہداء دے سر سانگن تے بھائی جان سوار ہوئیں نا شام دو روانہ ہوئیں بعد دلاور شاہ جنہیں رستے چھ جائیں ڈٹھے سارے سران دو دے دے ہیں بعد جنہیں بھائی جان علی اصغر دے سر دو دیکھے نانا اصغر دے سر دو دیکھ کے آکھے نا جنگ نہیں واقعی کربلا ہے تو ظلم ہے اللہ مان دھئی علی دی راضی لکھوار آکھن دھئی علی دی راضی ہوں اور اتنے ماتمی بیٹھے میں ماتمی اچھ کھڑا پڑھدا چنگے دور ہیں پاکستان دے وچ قیام پاکستان تو بعد ذوالفقار علی بھٹو صاحب دا دور چنگا دور آئی بھٹو صاحب دے دور اچھ لاہور موچی دروازے یوم حسین منایا ویندہ پہ آئی پوری دنیا تو آئے ہوئے آیاتی ہوئی دانشور مظلوم کربلا کو خراج عقیدت پیش کرنا ہے ہر مذہب مکتب فکر دے عالم اور دیگر دے ٹائم موچی دروازہ لاہور یوم حسین آیاتی ہوئی ہندو وزیر تجارت کو ملے وقت تے جڑا اس لفظ آکھا نا سارا پنڈال شام تائیں دھاڑی مار کر روندہ رہیا وقت مسلمانوں میں کو تاری سمجھ نہیں آندی اجاں تائیں تساں اس حرملے کو انسان سمجھ دے ہو جس بے غیرت نے اس بچے کو تیر مارا جڑے بچے کو پتہ نہیں لگدا تیر جھلن دے بعد ہنسی دے یا روئے دے اللہ مان دھیاں علی دیاں راضی جڑے بچے نو پتہ نہیں لگدا تیر جھلن دے بعد ہسیندے یا روئیندے اور میں قربان ونجا کربلا دا میدان دا محرم دا دیئے حسین دے جوان مارے گئے مہمان مارے گئے چھاتی تے اکبر دا خونے سارج کربلا دی خون آلود مٹیے قبض تلوار تو حسین متھا چائے طبع کربلا طبع قیادہ بیٹھے حل من ناصرین ینصرنا پتہ نہیں چند بندے کیڑے خیال تو بیٹھن بھائی بابا امام دی حق لائی امام دی عام حق نہیں امام دی حق لائی تاریخہ دی مچھلیاں پانی دی سطح تے آئین پرندیاں تو گھونسلے چھٹے درندیاں تو بھائی جان جنگل چھٹے علی اصغر نے ناممکن کو ممکن کیتے پہلے پنگھوڑے تو زمین تے آئے حیاتی ہوئی وقت شاں کو چھوڑ کے دھوپتے آئے میدان دو منہ کر کے آدھے میرے ہونے غریب نہ صدا آدھے توڑے چھوٹا ہاں علی دا پوترا جتنے ماتمی بیٹھے ہوئے ہر مستور کوشش کی تھی علی اصغر کو چاہاں آیاتی ہوئی جیڑی بی بی سڑین دی اصغر منہ جا پھرین دے فضا لڑ کناد دا حلائے شبیر اندر آئین امن دی جائی کیوں سڑاوے بی بی عدیت جائیں ویلے دی غربت دی حقل لیتی ہے تیرے اصغر کو آرام نہیں پیا آندہ ممبر دی قسم حسین اصغر دو ہاتھ ودھائیں پیو دے سینے نالی میں ٹھائے دے جی میں کاری دے گالج قرآن سونا لگ دے پوتر دا منہ چمکے حسین آدھا کھڑے آ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی پتہ نہیں چند بندے کیڑے خیال جی بابا جی میں لکھوا رکھ آ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی اقوام سلف دے نظران وچ ترائے روز دا پیاسا ماہی وہ حق تے ہوندے مہد والا دیوے جیندے کان گواہی سیدہ دے تاریخاں وچ لکھوا جل کے آج پیو دے غیر گناہی علی اصغر کو چاہ کے نا شاہ ان سینے نہ لا کے حسین ٹوڑن لگن دامن چھت آیا شاہ مڑ کے دیکھے تا علی اصغر دی پاک ماں ہے سید چڈا شاہ بر کیا دے اصغر دی ماں پتر پیارے ہوندن اصغر پیارہی ہاں پتر کو چاہ غریب آدھے توڑے میں کو اکبر دی موت کھا گئی ہے وطوی میں فوجاں ہٹے نا
رستہ بڑھینا غریب آدھے تو پتر کو چاہ کے میرے گھوڑے تے سوار تھی کہ سید آدھا کڑے پیٹ کے وطن والون شام جانے میریاں بھیڑی جانے بازار جانے میریاں دھیاں جانے او میں قربان ونیا بی بی آدھی تیرے اکبر تو چنگا نہیں نہ میں تیری بھیڑی تو چنگی جی میں چاہی وین ہے نا تیری لڑائی ہے نال بے حیاں دے فوج اشکیا اکسی حسین اصغر کو ماں تو چوری چاہ گے نائے بی بی آدھی میں کو دے میں جنگ جو بڑھیں دیاں میں سپاہی بڑھیں دیاں او میں قربان ونیا علی اصغر کو چاہ کے ماں علیدہ گھنائی جنگ جو دی دھی آئی نکی جائیں جنگی وردی اصغر کان بنائی ودی آئی سار چاہیں دیکھ میرے پاسے نسوانی تاریخ چے پہلی دھیئے جے کو پیو ڈا جے تیر کمان دیتا ہے شاجی پیو جے دئی امیروں میں دھیاں کو ڈا جے ہتھیار کوئی نہیں دیندہ وہ یہ دے پہنچے ہوئے لوگ آئیں جے کو پتہ ہے جو حسین دے سر تے دامیاں لڑی اوکی بڑھنی ہے وہ میں قربان ونیا چھوٹی جائیں جنگی وردی تفسیر اصغر کو پوائیس چھوٹی جائیں تلوار خشک والے چماں کی تیئے کنگھی یہ ذہن بنائے نا صادق بھائی خشک والے یہ لفظ جے کو سمجھ آگئی آؤں دی مجلس ہو ویسی خشک والے چماں کنگھی کی تھی بھائی جانتے کوئی جو ویلا یاد ہے اسنا اصغر دماغ دے آنسو اتھو لڑن اصغر دے چہرے تے آپے دیرے علی معصوم سمجھے جو پانی مل گئے خانجی معصوم لب کھولن ماں منہ تے ماتم شروع کی دے چھٹا صاحب بھر کے آدھی بیٹھی ہے ماں دی غربت رنج نہ تھی میں آج میڈا پیکا وطن ہوئے آدھے کو پانی ضرور پلاما او میں قربان ونیا اصغر کو تیار کر کے میں قریب آگیا وین دے پڑی کھڑا مجلس بھائی اصغر کو تیار کر کے بھائی جان تیار کر کے ترائے گالی کیتی ہیں ماں پہلی گل اصغر ماں دی کف بیگانی ہے اصغر جنہ ماں آگے پتر دیتے نا کہیں دا 32 سالان دا کہیں دا 18 سالان دا کہیں دا 13 سالان دا کہیں دا 9 سالان دا پتر دا منہ چم کے آدھی بیٹھی اصغر میرے دے کربلا دے میدان اچ میرا عباس ہی تو ہیں میرا اکبر ہی تو ہیں میرا قاسم ہی تو ہیں اگلی گل بی بی آدھی اصغر یاد رکھیں میں او مستوراں جے کو خواب دے عالم جو دھی نبی دی درس دیں دی رہی بی بی آدھی میں کو سبق ان بطول سین دے میں جنہ دی اس گھر چاہیاں میں کوئی پتہ تیری قسمت لکھا ہوئے ترائے پھلا تیر اصغر ترائے پھلا تیر ہو سی چوڑا جو میں جنگ جو دی دھیاں جان دیاں بی بی آدھی تیڑا گلہ ہو سی چھوٹا اصغر خیال رکھے ماں حج دی گل کی دیئے چھڑا صاحب برکے آدھی بیٹھی اگر تیرے حصے دا تیر شبیر کو لگا میں ماں نہ بڑھ سکتا اللہ مان اللہ مان اللہ مان دھیاں علیہ راضی تیاری کرا مسائب دی بابا لکبر میں باب الحوائج شروع کر کھڑا اور اے اون شہزادے دا مسائب قیامت تک جیندے جھولے تو ماما پتر منگ دیاں راستے اور میں قربان ونیا جتنے بیٹھے ہو بے اولاد باب الحوائج دا صدقہ مالک توڑیاں جھولیاں پر فرماوے پہلی گل ماں دی کف بیگانی ہے گل صدہ رکھیں تریجی گل اصغر تو ہونے پہنچ ویسے ڈاڈی سیدہ کول وہ ہے جنت دی مالک ڈاڈی سیدہ تک جھولی پا کے ہونے پلے سی کوسر ادھیے جدن ڈاڈی دی جھولی سم کے کوسر پیویں ماں دی غربت دی شکایت نہ کرے اللہ مان تھوڑا مائک دواز کھول بھائی ماں دی غربت دی شکایت ڈاڈی دے سامنے نہ کریں یہ گل کر کے میری سین اصغر کو چاہ کے بادشاہ دے کول آئی وارث دے ہتھاں تے رکھے چھڑا شاہ بھر کے آدھی کڑیے تو سب بے شک پتر جوان دیتے بھائی مسلان دی اکبر دی آدھی پر منصف تھی سے پیش کرے سے جنس جناب دے گھر دی آدھی میڈا پورے آچھیاں مہینے اندہ ہے ویل جناب دے سر دی آدھی میں لک کٹے آئے تو بچ پوئے میں کو لوڑ نہیں اصغر ان چاہ کے اصغر کو
بادشاہ دے ہتھت گنائی علی اصغر کو بادشاہ دے ایک تھوڑا ٹھیک کر بھائی علی اصغر کو آکے اتھائی کاس چھوڑی تھائیں بس ٹھیک ہے علی اصغر کو آکے بادشاہ دے ہتھاں تھے پیش کیتا شاہ چاہ کے ٹرن لگے وات دامن چھات آیا اصغر دی ماں ہون کیوں رو گئی بی بی عدیہ جی میں چاہی وائن نہیں انج نہ چاہ کی میں چاہاں ان چاہ درجات بلندوں میں نسیم عباس رضی صاحب دے فرمین دے راندے ان ماں چاند دی آئی میدان دے ویندہ تئیں اصغر میرو دے در آوے اس لکے آلے ٹبے تیا چڑے حسین یا ایڈو فوج جا حل چل مچی قرآن میں لگ دیاں دے ترے تنگ کر گئی اللہ لعنت کرے شمر بے غیرت گھوڑے تے چڑھے فوج سامنے آ کھڑے اعلان کر کے آدھا کھڑے دی کئی نہیں مننی میدان دے ہوئے توڑے لاکھ قرآن اٹھاوے اندی ماں ولی آئی ہاتھ رکھ پاسے دے بھی اٹھدا بہنگا لمان جی بابا لکھوار تھی آلی دیا آدھا کھڑے اندی کئی نہیں مننی میدان دے ویچ تے توڑے لاکھ قرآن اٹھاوے اندی ماں ولی آئی ہاتھ رکھ پاسے دے بھی اٹھدا بہندا جاوے بے غیرت کڑا دئی کو خطرائے بین دی چادر تیر کو سکیے سیماس برائے جی بابا جی میں ہاتھ رہا لکھوارا کا دئی کو خطرائے بین دی چادر تیر کو سکیے سیماس برائے ایند لہان دی دیر جی بابا آدھ کھڑی کو خطرائے بین دے برکے دا تیر کو سکیے سیماس برائے ایند لہان دی دیر لٹنی ہے ایندی بھائن دی پاؤ کردہ تھی آلی دیرا لکھوار جڑے ماتمی بیٹھے ہوئے ایک جملہ پڑھنا چاہنا حیاتی ہوئی آدھا کھڑائی کو خطرائے بین دے برکے دا تے کو سکیے سیباز برائے جی بابا لکھوارا کا دیالی دیرالی ایک جملہ پڑھنے حیاتی ہوئی اس رنگ نال اے بے غیرتہ دے قرآن میں لگی دیاں دے سیدہ دے قرآن نہیں کو جی بابا لکھوار دیں آلی دی ایک جملہ پڑھنا چاہنا یا دے قرآن میں لگی دیاں دے سیدہ دے سچ کڑا دے مگر قرآن سامت نہیں قرآن ناطق دا آخری بار یا دے کون ہے سیدہ دے میرا 6 مہینہ دا اصغر ہے یا دے کیوں کھلنا ہے حسین دائی واسطے کہنا یا توڑیاں دی گاوائے جو میں مدرے ہو سکتا آدھا کھڑے بچے دا کوئی جرم نہیں ہے جسارت کر کے بے غیرت دے حسین ترے آپ نو لگی ہے نا بچے دا کرے لیا آدھا کھڑے آپ منگے ضرور جیسو اصغر کو حتت چاہے انہیں مت چم کے آدھا کھڑے اصغر پانی مرسے ہولے ہولے آدھے بابا انہیں منسا جنہیں داری سیدہ حکم گیا جتنے جی بابا جی کربلا جی میں لکھ آدھے انہیں منسا جنہیں داری سیدہ حکم گیا آدھے بھائی جتنے ماتمی بیٹھے آدھے انہیں منسا جنہیں داری سیدہ حکم گیا ماتمی اچھ کھڑا پردہ معصوم دے لب حلین اللہ تاش مسلمانوں توڑے دریاؤ پہ واندر میں چونڈیاں میں تسام
حیاتی ہوئی میں تیرے کول پجدہ 6 مہینہ دا بال ہوئے جتنا پانی پیندے اے پردے بیٹھین میری عزت علیہ ماما ڈھیر جاننی 6 مہینہ دا بال ہوئے ماں گلاس نہیں چاہیے ڈونگلی تر کرے لبن دلاوے پیاس مقویں دیئے اور جلے ماں پی بیٹھے وے کینے لکاما کینے پردہ پاوا حق بندائی بے غیرت پانی پلاوے اور ملے او تیر جائے جڑا جنگت حیوانہ کو مارا ہوئے گا سیدہ ماں پی دلائے تیر دا وزانائی 9.5 سیر جی بابا جی لکھ جی بابا کوئی ابال لکھوار آکھن دھیاں لی دیا راضی حیاتی ہوئی تیر دا وزانائی 9.5 سیر 5 سیر دی کمانائی بغیر تیر کمانج پایا ماں دروازے پہ آئیے اللہ دی قسم میں ماں دبیت آس لگتا کوئی نہ ماں کنا پر لڑھایا رو رو کے کریا دیا حیا کر جنگ ہوں دیئے نال جوانا میں اے معصوم تے شستہ جمانیاں آدھی کریے میرا نازک رشتہ ہے نال سیدان دے بے رحمی نال چھوڑی بابا جی لکھوار کربلا دا محول بھی اپن دے دھیاں لی دیا راضی جتلے ماتمیوں ماں دواس نہیں لگدا ماں درد کھڑی یہ تیر کمانج پایا اولاد علیہ سر چوائے دیکھنا میرے علیہ پاسے تیر کمانج پایا چلاون چھوڑن دا ارادہ کیتے ہاتھ کمبے تیر زمین تے ڈٹھے شمر قریبا کھڑے مونڈالا کہ آدھے حرامی میری پوری فوجے تین تو وجہ تیر انداز کوئی نہیں آدھے سامنے عباس تا نہیں سامنے 6 مہینہ دباولے ہاتھ کیوں مدعیا اے بے غیرت آدھے حرامی میں غازی نال لڑن آیا میں بالا نالا لڑایا آدھے میری مجبوری دیکھے آدھے گہری مجبوری آدھے سامنے آلی کالی کنات دیکھ میں نشانہ بنینا کنات حروئے دیئے اللہ جانے مائے یا بہنے دروازے تے آکھر دیئے آدھیے جھل مار میرا بولی نہیں بولے دا آدھیے میرا ماں کو ماں سبحان اللہ سبحان جی بابا لکھوار بڑی منظوری الحمدللہ دھیاں لی دیا راضی جھل مار میرا مولی نہیں بول سکتا جتلے ماتمی ہو ہون شمر نے شمرہ دیا میں تینوں قرآنی عمل لسا آخری گلی آلے ماتمی جیدے بھامے کھڑے ہو یا بیٹھے ہو یہ جملہ سمجھیں آدھر شیعہ روندے کیوں ہیں جتنے ماتمی بیٹھے ماتمی واسطے پیا پڑھدا خرم اے شمرہ دیا میں 900 قاری دا استادا خود حافظ قرآن ڈھیر حافظ اور قاری میرے شاگردن آتے کو قرآنی عمل دسا یادے کیڑا عمل آدھے پہلے تیر کمان پا نشانہ بنا جدا نشانہ جوڑ ونگے کا بند کر سورہ یاسین دی تلاوت کر تیر چھوڑ آدھے شیعہ روندے کیوں ہے نا میں آدھا پڑھ دے قرآن ہے نا کہوں دے حسین ہے علمان جی بابا جی لکھوار پڑھ دے قرآن ہے نا کہوں دے حسین جی بابا لکھوار اس عمل کیتا ہے حیاتی ہوئی بڑے قریب آگئی عمل کیتا ہے اس تیر کمان پایا نشانہ بنا اتنے زور نال چھکا جو کمان دے دوئے سرے بھائی جان مل گئے ایڈا زور دے من دے بعد اکھاں بند کر کے یاسین دی تلاوت کر کے تیر چھوڑیا حیاتی ہوئی تیر نشانے تے لگئے اصغر دا گلہ شہید ہویا حسین دا بازو زخمی ہویا زیدی سے پردے نگر حتہ تے نچاوے آج تیر منیا صغیر نہ لگا آئے میڈا اللہ تھی علی میرا لے اس علاقے آلے حق بندائی جنا تیر لگائے اصغر رویا اللہ دی قسمیں رونا نہیں مسکرا کے پیو دلے کے آدھے بابا میری مات راضی ہے اصغر جاتا راضی کی تیدہ ساتھ صحیح بچے نو کنڈا لگے تو بچے رونے نا تونڈے ساتھ نو ترائے پھلا تیر لگے تو مسکرایا کیوں ہے نا حالے آدھے بابا کیویں
دنیا تو ترے سگندی میں علی ہونا آدھے بابا میڈا آخری ویلے سامنے دے گدادا جوری بنائی کھڑایا آدھے کھڑے اصغرہ دادے دی جوری حال رہی آدھے آچا میڈا بولی دا بولے دا بچڑا جی بابا جی لکھوا دھیاں لی دیا راضی جڑے ماتمی بیٹھے ہوئے اجا لحظہ نہیں گزریا حسین دا چرا حسین دے حتاں تے خاموش ہو گئے چلا میں پڑھ گلنا تے تم برداشت کر ونجے ماتمیاں دے مجمع کھڑا پڑھنا آؤ تے کو پیو دا صبر سنانا تے ماں دا حوصلہ سنے حیاتیوں بھی کربلا دے جتنے شہید ہیں صادق بھائی جتنے شہید ہیں حسین لاشاں تگی ہے ہوندہ نسری تھا اکبر کو زوار پرچی لگی حسین لاش تے آئے لگ دی نہیں جتھی غازی دے بازو کلموین حسین سگان دی آئے ہوندے نہیں جتھی قاسم دی لاش تے گھوڑے بھجن حسین ٹکڑے چائن ہوندے نہیں جتھی اے وائب شہید اصغرے جنگ تیر حسین کمان پرندے جتھی حیاتیوں بھی رہا تھی دے جتھا ہے اصغر کو لگ دے جتھا ہے بچڑے بطر کھلائی اے تو پیوں دا حوصلہ امام ماں دا حوصلہ سناوا اس علاقے آلے جڑے ماں دا حوصلہ سناوا کیڑا بندہ جڑا ہائے نہ کرے سی میں کو علم دی قسمیں ہکے نہیں ہے کہ ترائے واری پٹھائے ماں نہیں رنیا علم دی قسمیں سجاران دی فجر آئی ہے زیور پہنی رہی اصغر دی ماں نہیں رنیا حیاتیوں بھی محمل تے چڑیے اصغر دی ماں نہیں رنیا کدہ رنیے جڑا حقا لائیے لوگو اللہ بدا شہر آگے اللہ وہ شہرائی جتا سراتی ماں دے پیٹ رہ دے آئے اللہ نے قسمیں کھڑے اٹھ تو سراتی ماں لہ پئیے اچھا وین کر کے آدھی کھڑیو ہون مانگ پانی او میرا چوٹیاں والا میرا پیٹا شائے رجو